السلام علیکم جی، کی حال چال نیں؟ تہاڈا اپنا نعیم خالد نواں دیسی ولاگ لے کے آ گیا جی۔ تے اج تہانوں وکھاؤنے آں جی پنجاب دا جیہنوں سیب آکھیا جاندا، ٹھیک آ، جداں کشمیر دا سیب آ نا، ایداں پنجاب دا سیب وی کہیا جاندا۔ اوہ تہانوں بوٹا وکھاؤنے آں تے نالے ویہنے آں حساب کتاب۔ آ جاؤ میرے نال۔ لو جی، ایہہ امرود اے، امرود نوں پنجاب دا سیب آکھیا جاوے تے ایہہ چ حرج کوئی نئیں، ٹھیک آ۔ تے ایہہ قبض کشا وی آ، شفا وی آ، تے معدے لئی وی، اوداں وی ایہہ ہاضمے دار وی آ۔ تے ایہہ چ وٹامن جیہڑے آ نا، ڈی پائے جاندے نیں ایہہ پھل دے وچ۔ تے پنجاب دا سمجھ لو بئی سیب آ ایہنوں کہیا جائے تے کوئی حرج نئیں، ٹھیک آ۔ تے ایہہ ویکھو بچے جیہڑے نیں، بچے وی اپنا دھڑا دھڑ کھا ای رہے نیں، ٹھیک آ۔ تے لذت دار وی ہوندے آ۔ ایہدیاں بہت قسماں نیں، جنہاں چ اک سندھوری، اک لال، اک موڈو، ایداں ایہناں دیاں بہت زیادہ قسماں نیں تے پنجاب چ ایہہ کثرت نال پائے جاندے نیں، ٹھیک اے۔ ایہہ ویکھو، ایہہ سارے بوٹے ایہدے ای نیں۔ ایہہ ویکھو۔ ایہہ سب امروداں دے بوٹے پائے جاندے نیں تے مٹھے تے لذیذ ہوندے نیں، ہاضمے دار وی نیں۔ ایہہ سب ایہدے بوٹے نیں۔ پنجاب دے وچ ایہہ تقریباً کثرت نال ایہہ پایا جاندا بوٹا۔ ایہنوں ہتھ نال چیک کر کے تے ویکھ لئی دا بئی ایہہ پکا وا یا نارمل آ، گدر مدر آ یا ایہہ کچا وا۔ ٹھیک آ نا، جیہڑا مزہ اوہدے وچ، جان وی اوہدے وچ ای اے جیہڑا نہ کچا ہووے نہ پکا ہووے۔ ایہہ ویکھو، ایہہ چیک کیتا ہتھ نال، تھوڑا جیہا پولا۔ ٹھیک آ، توڑ کے ایہنوں کھا کے ویہنے آں۔ مٹھا تے لذیذ آ ایہہ۔ پھل وی بہترین لگا، بھرے پئے آ بوٹے، کچے پکے سارے ہیگے۔ ایہہ چیک کرو جی، ویکھو کداں بوٹے بھروچے پئے آ۔ ایہہ ویکھو، ایہہ سارے اگے جنے وی آ بوٹے جیہڑے آ نا، امرود دے آ۔ تے پنجاب دا ایہہ پھل وا جیہڑا انتہائی سستا، ماڑا بندہ لے کے وی ایہنوں کھا سکدا وا۔ ٹھیک آ، ایہہ ویکھو سارے، اوہ بوٹے اودھر وی آ۔ ایہہ سارے بوٹے جیہڑے امرود دے آ، بہترین پھل وا تے پنجاب دے وچ کثرت نال پایا جاندا تے لوک ایہنوں شوق نال کھاندے وی آ۔ تے ایہہ ویکھو، ایہہ بچے وی اپنے ایہنوں کھا رہے نیں، ہاضمے دار ہوندا۔ اچھا جی، ایہہ پنجاب دی سوغات وا تے پنجاب دے وچ کثرت نال ایہہ پائے جاندے آ۔ کھان چ ذائقے دار وی آ، ہضمے دار وی آ، سب کچھ ای آ۔ ٹھیک آ، تے ایہدے لئی کوئی مخصوص زمین نئیں ہوندی، مگر سائیں جیندے ہونے چاہیدے آ۔ ٹھیک آ، تے ایہہ سارے امروداں دے بوٹیاں تے بہت زیادہ پھل لگا تے لوک ایتھوں لنگھدے ٹپدے کھاندے وی آ، کسے نے کدی منع نئیں کیتا۔ ٹھیک آ، تے ایہہ تہانوں امرود وکھائے آ تے امروداں دے اتے لگے امرود وکھائے آ۔ ٹھیک آ، ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو تے ویر نوں دعا یاد رکھو۔ اللہ حافظ۔